آپ غوث پاک نے کدے نانا جی دے حجرے دے باہر بچیاں نال پہ کھیل دے وہ کڈے خوش بخت بچے ہون گے وہ جنہ دا یار غوث پاک بن گئے کھیل رہے تھے اچانک ایک مائی نا ایک بچہ گودی چ لے کے تے دوپٹہ اوپر دے کے چہرے تے روندی آئی تھوڑی دیر بعد نانا جی دے حجرے چ گئی تے روندی چلی گئی غوث پاک نے ویکھیا روندی آئی تے روندی ٹر گئی میں تے ویکھیا میرے نانے دے لوگ روندے ہوندے ہسدے جاندے مائی دے قریب آ کے فرمان لگے مائی جی روندے کیوں ہو اتنے تے لوگ روندے ہوندے ہسدے جاندے تسی روندے جا رہے ہو مائی کہنے لگی بابا جی کی دسا میرا پتر بیمار ہویا اسے بی بی نے آکھیا بابے کولوں دعا کرا اللہ پتر ٹھیک کر دے گا نہ پتر لے کے آئی آکھیا وے بابا دعا کر کہ بابے نے لوہے محفوظ ول ویکھ کے آکھیا بی بی میرے پتر دی زندگی کوئی نہیں لکھی بابے نے نہ آکھیا میرا پتر مر گیا ہے کہ رو کے کہنے لگی ایتھے تے لوگ خالی جولیاں لے کے آندے بھر کے جاندے نے تے بڑی لٹا کے لے چلیاں اسے پاک پچپن فرمان لگے بی بی ایک باری بابے دے حجرے چ جا کہ جا کے کہا بابا تے اوتھے ہی زندگی لکھی ہوندی تیرے کول کی لینے آنا تیرے کول کی لینا آنا آپ نے نہ فرمایا مائی دے گل دل نو لگی مائی ٹری نا واپس تے فرمان لگے اما ذرا ٹھہرنا مائی ٹھہری تے غوث پاک فرمان لگے او ویکھ تیرا بچہ پیا ہلدا ہی انہاں فرماتے مائی نے جدو دوپٹہ ہٹا کے ویکھیا تے بچہ پیا کھیڑے مائی دوڑ کے اندر گئی تے کہنے لگی وے بابا تو تے کہندا سے بچے دی زندگی کوئی نہیں لکھی تے آ ویکھ میرا پتر زندہ ہو گیا غوث پاک دے نانا جی انجلوئے محفوظ تے جاتی ماری تے اتھے بچے دی زندگی بڑی لمبی لگی مائی نو فرمان لگے میں نو سچی دسا میرے حجرے چو باہر نکل کے کیتا کیا کہنے لگی میں کچھ نہیں کیتا ایک نکا جا سونا جب بچہ ہی ملے آئے انہیں آکھیا بھائی تیرا پتر پہ کھیڑ دا تے میرا پتر زندہ ہو گیا ہے نانا جی سمجھ گئے اے میرے دو ترے دائی کام ہے لاٹھی پکڑ کے باہر نکلے گا اسے باغ دے پیچھے پیچھے دوڑ دے جا رہے فرما دے ٹھہر جا میں تیرا علاج کرنا اسے باغ فرما دینا لوگوں نانے کلوں بچایا آج نانے کلوں بچایا آج ٹورے ٹورے گا اسے باغ قبرستان چلے گئے فرما دینا وہ قبرہ والے ہوں نانے کلوں بچایا آج قبرہ جو مردے نکل کے گو سے پاگنوں گھیرا پا لے آؤ نانے نے تو ترے دشاؤں نے بیکھی لاٹھی چھٹ کے فرمان لگے ادھر یا نانے بے سینے لگ جا میں مرن نہیں سایا میں بے سمجھانے آیا سا ایڈی نکی عمرے رب دے راز نہیں کھولی